اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والعادیات ضبحا، فالموریات قدحا، فالمغیرات صبحا، فاثرن به نقعا، فوسطن به جمعا۔ ان الانسان لربه لکنود، وانه علی ذلک لشہید، وانه لحب الخیر لشدید۔ افلا یعلم اذا بعثر ما فی القبور، وحصل ما فی الصدور، ان ربهم بهم یومئذ لخبیر۔ والعادیات ضبحا، قسم ہے ان گھوڑوں کی جو دوڑتے ہیں ہانپتے ہوئے۔ فالموریات قدحا، پھر قسم ہے آگ سلگانے والوں کی ٹاپ مار کر۔ فالمغیرات صبحا، پھر ان کی جو غارت ڈالنے والے ہیں، حملہ کرنے والے ہیں صبح کے وقت۔ فاثرن به نقعا، پھر وہ اڑاتے ہیں اس میں گرد و غبار۔ فوسطن به جمعا، پس گھس جاتے ہیں گرد و غبار کے ساتھ دشمنوں کی صفوں میں۔ ان الانسان لربه لکنود، بے شک انسان اپنے رب کا بڑا ہی ناشکرا ہے۔ وانه علی ذلک لشہید، اور بے شک وہ اس پر البتہ گواہ ہے۔ وانه لحب الخیر لشدید، اور بے شک وہ انسان مال کی محبت میں بہت سخت ہے۔ افلا یعلم اذا بعثر ما فی القبور، کیا انسان نہیں جانتا کہ جب کریدا جائے گا یا نکالا جائے گا ان کو جو قبروں میں پڑے ہوئے ہیں۔ وحصل ما فی الصدور، اور ظاہر کر دیا جائے گا ان چیزوں کو جو سینوں میں ہیں۔ ان ربهم بهم یومئذ لخبیر، بے شک ان کا رب ان کے بارے میں اس دن خبر رکھنے والا ہے۔ سورۃ عادیات، ایہہ وی مکہ مکرمہ چ اتری اور بعض علماء ایسا مدنی سورتاں چوں شمار کیتا۔ اور اس نا جیہڑا مضمون ہے، اوہ تقریباً دوواں تے دلالت کرنا، مکی وی ہووے تاں وی، مدنی ہووے تاں وی۔ اللہ اس سورت وچ وی ابتدا وچ قسم کھادی، اور قسم اللہ تعالیٰ کھادی گھوڑے نی۔ ایہہ گل بار بار گزر چکی کہ اللہ تعالیٰ ہر شے نی قسم چا سکنے اور بندیاں اجازت نہیں کہ انہاں ہر شے نی قسم کھاون۔ بندیاں واسطے صرف اللہ تعالیٰ نی قسم کھاونے نی اجازت، باقی مخلوق وچوں کہیں شے نی قسم نی اجازت انسان واسطے نہیں۔ تو اللہ تعالیٰ ایتھے گھوڑے نی قسم کھادی اور پہلی قسم ہے والعادیات ضبحا، کہ قسم ہے انہاں گھوڑے نی جیہڑے دوڑنے اور ضبحا، ہانپنے وی ہون۔ عادیات عدو توں مشتق ہے، اس نا معنی نسنا، بھجنا۔ تے تیز دوڑنے والے گھوڑے، والعادیات، تیز دوڑنے والے گھوڑے نی قسم ہے۔ ضبحا، ضبح عربی چ آکھنے تیز چلنے نی وجہ توں جیہڑی سینے چوں آواز آنی۔ اساں اردو چ اسی ہانپنے نا لفظ استعمال کر سکنے آں۔ گھوڑے ہانپنے، انہاں نے چھاتی وچوں آواز آنی جس وقت ہن تیز دوڑن۔ اور علامہ ابن جریر طبری نے حوالے نال مولانا ہی نقل کیتا، شیخ الحدیث سرفراز خان صاحب رحمۃ اللہ علیہ، کہ دو ہی جانور ہن جنہاں وچ ہانپنے نی اللہ تعالیٰ ہی رکھی عادت، اک گھوڑا اور اک کتا۔ کتا وی جیہڑے تیز دوڑ کے آوے تاں اوہ ہانپنا جیبھ باہر کڈھ کے۔ گھوڑے نی کیفیت تاں نہیں ہونی، لیکن ساہ اتنی زور نال گھوڑا وی گھنا کہ اس نی آواز محسوس ہونی۔ تاں اللہ تعالیٰ فرمایا، ان گھوڑے جیہڑے تیز دوڑنے اور تیز دوڑنے نی وجہ توں انہاں نے سینے وچوں آواز آنی، ساہ گھننے نی، انہاں گھوڑے نی اور انہاں نے اس کیفیت نی ماں قسم۔ فالموریات قدحا، وت ہن اپنے پیراں نی ٹاپاں زمین تے مار کے جیہڑی اگ نیاں چنگاریاں کڈھنے، تے اس حالت نی وی ماں قسم۔ سبحان اللہ، جہاد والے گھوڑے اور کفار نے خلاف لڑنے والے مجاہد اتنے پسند ہن کہ اللہ انہاں نیاں سواریاں نیاں قسماں پیا کھانے۔ کوئی نکی جہی قسم نہیں، بڑی وڈی قسم ہے۔ اور انہاں گھوڑیاں تے سب توں پہلے جیہڑے بیٹھے ہن، ہن حضور نے صحابہ ہن۔ اللہ تعالیٰ انہاں ہی ویکھ کے ان قسماں کھادیاں۔ انہاں نی شان اور عظمت ظاہر کرنے واسطے کہ انہاں نے گھوڑے اور انہاں نے جہاد واسطے بھاگ دوڑ۔ میں کدی کدی سوچیا نا کہ حضرات صحابہ کرام بھی عجیب مٹی نے بنے ہوئے، جو کلمہ پڑھیا بس جہاد نا سفر شروع ہویا اور وت پوری زندگی ہن اسی چ ہی رہن۔ تو انہاں وت تلواراں رکھیاں نہیں تے نہ ہن گھوڑے نی پیٹھ توں ول لتھے۔ کہ حضور صلی اللہ علیہ وسلم نے دور وچ بھی پوری سیرت پڑھ گھنو، بدر ہونی پئی، سال بعد احد ہونی پئی، 2-3 سال بعد غزوہ خندق آ گیا۔ وی جیہڑے نکے سریے ہن، جیہڑیاں آپ جماعتاں بھیجیاں ہن، چھوٹے غزوے ہن، ہن اس توں الگ ہن۔ 27 مدینہ منورہ وچ حضور صلی اللہ علیہ وسلم 10 سال رہن۔ 10 سالاں وچ 27 جنگاں انہاں جنہاں چ حضور خود تشریف گھن کے گئے۔ یعنی 10 سال وچ 27 دفعہ تاں آپ صلی اللہ علیہ وسلم لشکر گھن کے جہاد واسطے گئے۔ تلوار، گھوڑا، اور جیہڑیاں صحابہ بھیجا، ان اس توں بھی زیادہ ہن، 30، 32 یا کم و بیش، انہاں ہور زیادہ ہن جیہڑیاں جماعتاں آپ صلی اللہ علیہ وسلم بھیجیاں۔ وت حضرت ابو بکر نا دور آوے نا، سورت رہ ویسی۔ حضرت ابو بکر نے دور وچ تاں کیفیت ایہہ وے بھئی مدینے وچ بندہ رہیا ہی کوئی نہیں۔ اتنے ہک دم دباؤ پیا۔ آپ صلی اللہ علیہ وسلم جیہڑا لشکر بھیجا وے حضرت اسامہ نا، او بھی بھیج دتا۔ اتوں جناب مسیلمہ کذاب نا، مدعی نبوت آ گیا، اس نے خلاف لشکر بھیج دتا۔ اودے جناب مرتدین، جیہڑے مرتد ہو گئے لوگ، ادوں مانعین زکوٰۃ، کچھ لوگاں زکوٰۃ نا انکار کر دتا، تو کوئی لشکر ہدے، کوئی ہدے، کوئی ہدے، اور پورا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے ابتدائی دور جیہڑا، او اس وچ جیہڑے ادوں کچھ فراغت ہوئی، تاں حضرت صدیق اکبر نے امن 2، 2.5، 2.25 سال، لیکن انتہائی مصروفیت نے۔ تسی اندازہ لاؤ کہ حضور ربیع الاول وچ فوت ہوئے صلی اللہ علیہ وسلم، آپ دنیا توں پردہ فرمایا، اور اس ربیع الاول توں گھن کے اگے ربیع الثانی، جمادی الاولیٰ، جمادی الثانی، رجب، شعبان، رمضان، شوال، ذی القعد، 8 مہینے توں بعد حج آیا۔ لیکن حضرت ابو بکر اس وقت بھی فارغ کوئی نہیں۔ حضرت عمر اپنا نائب بنا کے حج واسطے مکہ مکرمہ بھیجا۔ آپ اتنے مصروف ہیں۔ وت اگلے رجب وچ پہلا عمرہ کرن گئے۔ یعنی حضور صلی اللہ علیہ وسلم نی وفات توں تقریباً 16-17 مہینے بعد حضرت ابو بکر اتنا وقت ملیا کہ انہوں عمرے واسطے مکہ مکرمہ تشریف گھن کے گئے۔ اس توں بعد جیہڑا اگلا حج آیا اور او حضرت صدیق نا آخری حج ہے، او انہاں خود امامت فرمائی۔ وت شام وچ فوجاں بھیج دتیاں، حضرت ابو بکر بھیج دتی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نا دور پورے 10 سال جہاد نے۔ حضرت عثمان نے 12 سال، صحابہ کوئی آرام نہیں کیتا، جتنے ہے بھج تے بھج، بھج تے بھج۔ اور وت ای 12، 20-25 سال نے عرصے وچ تاں انہاں 64 لکھ مربع میل تک اسلامی حکومت پہنچایا۔ اور ای اعجوبہ تاریخ نا کہ 20-25 سال نے عرصے چ ادھی دنیا توں زیادہ دنیا فتح کر گئے نا۔ ایہہ بھی ہناں گھوڑے والیاں نی شان ہے، جنہاں نی خدا قسماں پیا کھاندے، جنہاں اپنا سب کچھ رکھ دتا ٹھپ کے، اور اسلام نی جتھے کدائیں آواز آئی، کہ بڈھے تے کہ جوان، اور ایک پوری تاریخ ہے صحابہ کرام نی جہاد واسطے۔ اور مرن لگے لوگ گنے نے آئے۔ ایک حضرت براء رضی اللہ تعالیٰ عنہ حضور نے صحابی، فرمایا، میں اپنیاں باہواں نال 100 کافر قتل کیتا، جنگاں وچ 100 بندہ میں اکلا قتل کیتا۔ تاں انہاں نیاں زندگیاں اس تے گزریاں، تاں اللہ تعالیٰ انہاں نے گھوڑیاں نیاں قسماں نہ کھائن تاں وت کہنیاں کھائن۔ سبحان، عجیب ہی لوگ ہے۔ دنیا نے سادے، دنیا نی کوئی خبر نہیں، اور ایمان اور جناب نیکی اور تقوی نے اس میدان تے کھڑے ہیں جتھے کوئی انتہا نہیں جس نی، اتھے اللہ انہاں کھلارا۔ تاں فالموریات قدحا، فرمایا، ماں قسم ہے انہاں گھوڑے نی جیہڑے اپنے پیر پتھر تے مرینے تاں انہاں چوں چنگاریاں نکلنے، اتنا تیز دوڑنے کہ انہاں نے دوڑنے تے اگی نیاں چنگاریاں، وت تھلوں نال بھی لگے ہوئے ہون پیراں تے، تاں او گھوڑے نے توں ہور وچوں انہاں ٹاپاں چوں نکلنے اگ نے شعلے۔ فالمغیرات صبحا، اور وت ان گھوڑے جیہڑے صبح نے وقت ونج کے دشمن نیاں بستیاں تے اور شہراں تے حملہ آور ہونے۔ عرب بڑے بہادر ہے، راتی حملہ نہ کرن۔ صبح حملہ کرنا ہے، بھئی دشمن جاگ کے تیاری چ ہووے۔ اچانک حملہ کرنا بزدلانہ کم ہے۔ اور صبح نے وقت ونج کے کہیں بستی، ہاں، راتی اپنے سفر کرنے اور انہاں بستیاں نے نیڑے ونج کے پہنچ وینے تاکہ صبح ہونے نال ہی انہاں تے حملہ کر دیواں۔ تاں اللہ اس وقت نی بھی اتھے ذکر فرمایا کہ ان جیہڑے صبح نے وقت ونج کے دشمن نیاں بستیاں تے تباہی مچانے، انہاں گھوڑیاں نی ماں قسم۔ فأثرن به نقعا۔ سبحان اللہ۔ وت ہن جیہڑے دوڑنے پین، تاں ہن دوڑن لگے ہن، جیہڑی گرد و غبار اڈینے پین، ماں اس گرد و غبار اڈینے گھوڑیاں نی بھی قسم کہ انہاں نی مٹی، وت صبح نے وقت گرد و غبار گھٹ اڈنی، شبنم پئی وئی ہونی، مٹی بیٹھی وئی ہونی، لیکن اس وقت بھی اگر گرد و غبار اڈنی پئی تاں اس دا مطلب ہے گھوڑے بڑی قوت نال پئے دوڑنے، تاں ہی تے مٹی پئی اڈنی۔ تاں اللہ تعالیٰ صبح نے وقت انہاں نے گرد و غبار اڈاونے بھی اتنا پسند کیتا کہ ان مینڈ، حالانکہ مکلف تاں نہیں، ان تاں اپنے اتے بیٹھے ہوئے سوار نی احسان پئے لہلین کہ جیہڑا اساں کھوینا پیوینا پیا، او جس اگی چ بھی اساں سٹنا چاہنا، اسی تیار ہاں۔ اور ان اس وقت بھی اتنی قوت نال دوڑنے، تاں اللہ پئے او جیہڑی گرد و غبار اڈینے پین، انہاں گھوڑے نی ماں قسم۔ فوسطن به جمعا۔ وت ان گھوڑے دشمن نیاں فوجاں تے جماعتاں وچ گھس وینے، وڑ وینے، انہاں تیر لگنے پین، نیزے لگنے پین، تلواراں لگنیاں پیاں، گھوڑے بھی کپی کپی کے ڈھانے پین۔ لیکن اللہ پئے، مجاہد تے مجاہد رہ گئے، مجاہداں نے گھوڑے بھی پڑے چوں پچھاں نہیں ہٹنے۔ اور انہاں فوجاں وچ گھسی وینے اور انہاں جماعتاں وچ اندر وڑنے پین، انہاں نے اس اندر وڑنے نی ماں قسم۔ فوسطن به جمعا۔ سبحان اللہ۔ یہ سورت پورے جمعے نا مضمون ہے۔ اچھا، درس وچ نکے نکے گلاں۔ إن الإنسان لربه لكنود۔ یہ جواب قسم ہے۔ اتنیاں قسماں اللہ گھوڑے نیاں کیوں کھادیاں؟ اور بڑی عجیب جواب ہے قسم نا۔ اتنے قسماں گھوڑے نیاں کھادیاں اور جواب قسم وچ فرمانے پین، انسان اپنے رب نا بڑا ناشکرا۔ إن الإنسان لربه لكنود۔ انسان اپنے رب نا بڑا ہی، مفسرین لکھنے نے انہاں نا جوڑ کے وے آپس وچ، گھوڑے تے ناشکرا انسان۔ تو علماء لکھیا بڑا خوبصورت جوڑ ہے، اور وہ خوبصورت جوڑ یہ وے کہ گھوڑے پیدا مالک نہیں کیتے، گھوڑے اللہ تعالیٰ پیدا کیتے۔ جتھے ہن دوڑنے پین، او زمین بھی میرے رب نی بنائی وئی۔ گھوڑا جیہڑا دانا پانی کھانا پیا، او بھی اللہ تعالیٰ نے پیدا کیتا ہوا۔ مالک اللہ اور گھوڑے نے درمیان صرف واسطہ کہ اساں او دانا پانی کھوینا اور اس نے کلے تے او بدھا پیا، اس نے کھرلی تو او کھینا پیا۔ بس اس نی ڈیوٹی یہ کجھ ہے کہ اس نے اگے دانا پانی رکھ چھوڑنا، او کھا گھنا۔ لیکن اتنے جے احسان پچھے گھوڑا اپنی پوری زندگی اور جان خطرے چ پا دینا کہ میں اپنے اس محسن نا احسان نا بدلہ لاہ ونجاں اور میں مر ونجاں، قتل ہو ونجاں اور معذور ہو ونجے۔ گھوڑے کتنے قتل ہونے اور مرینے جنگاں وچ۔ تاں اگر یہ اپنے عارضی مالک نا اتنا شکر گزار ہے کہ جان تک نی پرواہ نہیں کرے نا، تے جساں پانی نے قطرے چوں بنا کے اللہ اتنی خوبصورت آن کے تے فرشتیاں نا مسجود بنا دیتا، اساں وت اپنے رب نا شکر ادا کرنا چاہیے نا یا نہیں کرنا چاہیے؟ اللہ ای جوڑ ہے کہ جناب گھوڑا اگر تساں نا اتنا شکر گزار ہے کہ وہ اپنی جان نی پرواہ نہیں کرے نا، تے انسان توں در در تے کیوں ونج متھے ٹکے نا؟ ہر جائی تے ونج کے حاجتاں تے مراداں منگنا، تے ہر جائی خدا نے برابر ونج کے شریک بنانا، اور ہر کہیں مشکل کشا تے حاجت روا بنے وے، جتھے کدائیں ڈھیری تے، ککرے تے، شریعے تے دل تھی نہیں، ونج کے ای نور والی پیشانی ٹیک کے اپنا سب کجھ ویٹ کے آ رہا نا۔ گھوڑے کجھ سبق چا سکھ۔ او اگر تہاڈے جے مالک نال اتنا وفادار ہے، جس تے تو تھوڑا جہا احسان کیتا، تے میں رب تے تہاڈے تے بے پناہ احسانات کیتے ہن، تے میرے سامنے تھوڑا جہا شکر ادا چا کر، تاکہ تہاڈی اس میریاں نعمتاں نا ادنا جہا شکریہ تاں ادا ہو ونجے، پورا تاں تو وت بھی نہیں کر سک۔ ان لکنود کے وے، مفسرین اتھے بڑی خوبصورت گل لکھی۔ فرمایا، کنود عربی چ اس بندے آکھنے جیہڑا مصیبتاں یاد رکھے تے نعمتاں بھل ونجے۔ سرے پیڑ ہے، اج بڑا بخار ہے، اج نزلہ لگا ہوا، مال وچ نقصان ہو گیا، کاروبار وچ اج کل بڑا مندا، بہوں حالت خراب ہے، بڑا اوکھا، ای ہر جائی تے آکھنا۔ تے اللہ دیاں جیہڑیاں کروڑاں نعمتاں، اس نے زندگی بھر اس نے منہ چوں بندہ تذکرے نہیں سننا۔ یار میرے رب ماں اکھیاں دتیاں، میرے رب ماں ہتھ دتے، میرے رب ماں پیر دتے، ماں انسان بنایا، حضور نا امتی بنایا، کلمہ دے دتا، نمازاں نی توفیق دے دتی، اور اللہ ماں ہن نعمتاں دتیاں ویاں، کروڑاں نعمتاں ہر بندے تے ہر وقت ہن۔ تے جیہڑا انہاں نعمتاں نا ذکر نہ کرے تے دکھاں نے تذکرے جائی جائی تے کرے، فرمایا او کنود ہے۔ اللہ اس نال گلہ پیا کرنے کہ اس انسان نا تکو، میریاں نعمتاں کتنیاں، ادے نہیں تکے نا، اور تھوڑی جہی میں آزمائش بھیج دیواں تو اس نا کتھے جائی جائی تے ونج کے تذکرے پیا کرنا اور اپنے رب نے گلے اور شکوے پیا کرنا۔ حالانکہ دنیا تے کوئی بندہ بھی اس توں تاں بری نہیں نہ ہو سکنا کہ اساں اچھے حالات بھی آسن، ماڑے حالات بھی آسن، چنگی بھی آسن اور پریشانیاں بھی آسن، دکھ بھی آسن، سکھ بھی آسن۔ مع العسر یسرا، یسر اور عسر، اساں اللہ تعالیٰ تنگی اور آسانی دوواں جوڑا ہویا آپس۔ تے بعد بندے چاہی نا کہ اللہ تعالیٰ نا، ہاں، کدائیں ضرورت ہے، تے ایہہ منع بھی نہیں بھئی ہن اپنی بیماری تسی کہیں دس نہ ہو سکنے یا اپنے حالات کہیں ذکر نہ ہو کر سکنے۔ دسو بھی تے اس انداز وچ کہ اپنے رب نی ناشکری اس چوں ظاہر نہ ہو۔ وَإِنَّهُ عَلَىٰ ذَلِكَ لَشَهِيدٌ، اور اس ناشکری تے او آپ خود گواہ بھی ہوئے، یعنی ڈھڈوں آپ بھی منے نا کہ یار میں بڑا ہی ناشکرا ہاں اور میں اللہ تعالیٰ نی کتنیاں نافرمانیاں پیا کرنا اس تے۔ اور بعض انہ نی ضمیر اللہ نی طرف لوٹائی کہ اللہ بھی انہاں نی ناشکری تے گواہ ہوئے۔ اور علماء لکھیا شکر ای نہیں بس ڈھڈ بھر کے تے جناب داڑھی تے ہتھ پھیر کے الحمدللہ ای آکھ گھدا، ای بھی گھٹ لوگ آکھنے، آکھنا چاہی نا، ای بھی شکر ہے، لیکن شکر صرف ای نہیں۔ ای شکر اوے صحیح، لیکن صرف شکر نہیں۔ شکر کے وے؟ علماء لکھنے، شکر نا سب توں اعلیٰ ترین درجہ فرض نماز نی ادائیگی۔ جیہڑا بندہ نماز نی ادائیگی کرے نا پنج ٹائم، او اللہ نیاں نعمتاں نا شکریہ ادا کرے نا پیا، کیونکہ اللہ اپنیاں نعمتاں توں بعد پنج ہی چیزاں جیہڑیاں انسان تے دیہاڑی فرض کیتیاں، تے او انہاں فریضیاں ادا کرے نا پیا، تے او بندہ اللہ تعالیٰ نی نعمت نا شکریہ ادا۔ تے نماز اعلیٰ ترین شکریہ، جیہڑا پنج ٹائم نا نمازی، ای بندہ لکھ گھنے کہ الحمدللہ او شکر گزار بندہ۔ اور جیہڑا ای نہیں، او شکر گزاراں وچ شامل نہیں، او تھوڑا تھوڑا شکر کرنے والا۔ پر چلو جی، نعمت کھا گھدی الحمدللہ، پانی پی گھدا الحمدللہ، ای بھی آکھنا چاہی نا، اس نی عادت بناونی چاہی نی۔ اللہ اس توں بے پناہ خوش ہونے جیہڑا وی بندہ اللہ نی نعمت کھا کے اللہ نی تعریف کرے۔ لیکن اعلیٰ ترین درجہ شکر نا، او پورے جسم اللہ نے شکریے وچ استعمال کرنا، اور اس نی بہترین جیہڑی شکل ہے، او اللہ تعالیٰ نماز بنائی۔ تو بھائی کم از کم ترٹی بھجی جے جی بھی ہوئے، ای ٹوری رکھے نماز آلا کم، ای انشاءاللہ بہت سارے فائدے دیسی۔ وَإِنَّهُ لِحُبِّ الْخَيْرِ لَشَدِيدٌ، اور انسان مال نا بڑی محبت کرے نا۔ مال نا محبت حد توں زیادہ ہووے تاں مذموم ہے، بری۔ اور اگر مال نی محبت نا مطلب ایہہ وے کہ ایہہ میری جائز ضرورتاں میریاں اس نال پوریاں ہونیاں رہون، تاں ایہہ جے مال نی اللہ تعالیٰ قرآن وچ کئی جگہ تے تعریف کیتی کہ غربت اور فقر و فاقہ اوکھی شے وے، ہر بندہ برداشت نہیں کر سکنا۔ تاں ہر کہیں کوں اتنا اگر مال ٹکر رہے جس وچ اس نے ضروریات پوریاں ہونیاں رہون، تاں ایہہ اللہ تعالیٰ نا اس بندے تے بڑی وڈی نعمت ہے کہ او کہیں نا محتاج نہیں، کہیں اگے ہتھ نہیں پھیلانا۔ لیکن اتنی حد توں زیادہ محبت کہ او اساں اللہ نی نافرمانیاں تے گھن ونجے، ایہہ جی محبت مذموم ہے اور اللہ اسی نی مذمت بیان کرے۔ افلا یعلم اذا بعثر ما فی القبور۔ ایہہ انسان اتھے ناشکریاں تے ناقدریاں کرنا پیا، کیا ایسا ایہہ نہیں پتا کہ جو کجھ بھی قبراں وچ آوے، ساریاں کڈھ کے باہر کھڑا کر دتا ویسی، اور جیہڑے قبراں والے باہر آ ویسن، تاں حصل ما فی الصدور، زندگی سینے وچ جو کجھ چھپے ہوئے ہے، دنیا تے پردے ہے، لوگاں توں پردے ہے، اور اندر ہور ہے، باہر ہور ہے، ایہہ سب اعمال قیامت آ ڈھڑے کھل کے سامنے آ ویسن۔ ان ربہم بہم یومئذ لخبیر، بے شک انہاں نا رب اس دیہاڑے نی بڑی خبر رکھنے آلا۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. الحمد لله. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين. سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن اپڈیٹس مل سکیں۔